عثمان غنی عبادت میں مصروف نہیں، رب کی عبادت بھی کرتے ہیں۔ حضرت عثمان غنی کے لوگوں کا کہ لوگوں تسی جانتے ہو میں کون ہاں؟ میں وہی عثمان ہاں جہدے ہاتھ نوں کملی والے نے اپنا ہاتھ آکھے، جہدے ہاتھ نوں کملی والے نے اپنا ہاتھ آکھے، تو کملی والے دے ہاتھ نوں رب نے اپنا ہاتھ آکھے، کملی والے دے ہاتھ نوں رب نے اپنا ہاتھ آکھے، چھوٹی بات نہیں۔ آؤ حضرات توجہ کرو، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کربلا دا تسی واقعات سنے آئے، حضرات اسی بھی کربلا والے دے درد غلاموں نوکروں، میں بھی الحمدللہ کربلا والے دے گردا غلامان نوکران، کربلا والے واسطے 3 دن پانی پت رہا سی، حضرت عثمان غنیوں نے جنہاں واسطے 40 دن پانی پت رہا سی، حضرت عثمان غنی نے صبر کیتا، اللہ خالق کائنات دی بارگاہ میں دعا کر دے مولا مینوں صبر عطا فرما، میں تیری رضا دے راضی ہاں۔ 40 دن گزر گئے نے، او ظالماں نے آپ دے گھر دا محاصرہ کر لیا ہے، او خارجی نے آپ دے گھر دا محاصرہ کر لیا ہے۔ 40 دن گزر گئے نے، حضرت عثمان غنی نے پانی پیتا کوئی نہیں، رات کو کمرے وچوں باہر نکلے نے، اپنے گھر دی جدوں دیوار دے قریب آئے نے، فرمایا لوگوں تسی مینوں جاندے ہو میں کون ہاں؟ میں او عثمان ہاں جہدے ہاتھ نوں کملی والے نے اپنا ہاتھ آکھیا ہے، کہ کملی والے دے ہاتھ نوں اللہ خالق کائنات نے اپنا ہاتھ آکھیا ہے، فرمایا لوگوں میں او عثمان ہاں جن نے مسجد نبی دی جگہ خرید کے دتی ہے، میں او عثمان ہاں جن نے نکاح دے وچ حضور علیہ السلام دی 2 صاحبزادیاں رہیاں نے، فرمایا میں او عثمان ہاں جڑا حضور علیہ السلام دا خلیفہ وا۔ حضرت عثمان غنی نے جدوں فرمایا ہے او ظالماں نے آپ نوں پتھر مارے نے، حضرت عثمان غنی ٹردے جدوں کمرے وچ آ گئے نے، آ کے قرآن شریف دی تلاوت پہ کرتے نے، قرآن پہ پڑھتے نے، حضرت عثمان غنی قرآن دی تلاوت پہ کرتے نے، او ظالماں نے جدوں پتھر دی برسات کیتی ہے، ایک ظالم نے دیوار پھیلا کی ہے، وہ اندر آ گیا، انہیں آپ نے وار کیتا ہے، حضرت عثمان غنی دی بیوی نے بھی ہاتھ کر لیا، آپ دی بیوی دا ہاتھ کٹ گیا، حضرت عثمان غنی دعا کی مولا اے ہاتھ چھل کر دے، راگ دے ہاتھ جڑے نے انہاں وچ جان مک گئی، انہاں نوں فارغ ہو گیا، حضرت عثمان غنی دی کرامت ایک ظالم اور اگے بدیا ہے، انہیں حضرت عثمان غنی تے وار کیتا ہے، آپ دے سر تے وار ہویا ہے، خون پہ نکلدا ہے، حضرات جدوں وار ہویا ہے، آپ قرآن کریم دی تلاوت پہ کردے نے، جدوں خون نکلیا ہے، قرآن کریم تے خون گریا ہے، قرآن کریم دی آیت تے خون گریا ہے، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ رات قرآن کریم پہ خون گریا ہے، رات میں دسنا چاہنا والوں جدوں قیامت دا دن ہوئے گا، کسی دی گواہی میدان بدر دے گا، کسی دی شہادت دی گواہی میدان بدر دے گا، کسی دی شہادت دی گواہی میدان احد دے گا، کسی دی گواہی میدان کربلا دے گا، کسی دی شہادت دی گواہی کوئی میدان دے گا، کسی دی شہادت دی گواہی کوئی میدان دے گا، عثمان غنیوں نے جنہاں دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ کوئی شہید ہوئے میدان